کریندا اوتے بادشاہیاں دیندا چاہے تختوں سٹیندا اونوں کوئی نہیں پرواہ نہیں کسے نو پتا کل کی ہوونے منیے رب دی رضا سب جاندے خدا نہیں کسے نو پتا کل کی ہوونے۔ حضرات اللہ پاک نے ساڑھے تے بڑا احسان اور بادشاہ نے بڑی رحمت کی ہے جس اللہ نے سانو اس پرفتن دور اندر اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے۔ اسی اس بادشاہ دا شکریہ ادا کرنے ہیں جو مالک ہے، دستگیر ہے، علی کل شیء قدیر ہے، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، وہ ہے ساری دنیا دا بلکہ صدا بادشاہی اس کل خالق تے مالک دی ہے۔ درود و سلام امام کائنات امام اعظم مرشد آدم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات اللہ پاک نے سورت یوسف جو پچھلے جمعہ دے اندر بیان ہو رہی ہے او دا ترجمہ تفسیر، یہ پہلی سورت ہے جس واقعے نو اللہ پاک نے ترتیب دے نال بیان کیتا ہے۔ ایکو جگہ تے کئی قرآن پاک اندر واقعات نے، کچھ واقعہ دا حصہ پہلے سپارے دے اندر تے کچھ دا حصہ 15ویں سپارے دے اندر۔ یہ واقعہ پہلا ہے جڑا اللہ پاک نے ترتیب دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے نازل فرمایا، اور اس واقعے دے اللہ تعالیٰ نے اودو نازل کیتا جدو مکے والے نبی پاک نو پریشان کیتا، غم زدہ کیتا۔ فرمایا سونیا یہ غیر لوگ نے تو انو پریشان کرنے والے، میں تے تو انو اودا قصہ سنانا چاہنا جدے سکے بھائیاں نے اپنے ویر دے نال جو کیتا۔ اللہ پاک نے نبی پاک نو تسلی دین واسطے اس واقعے نو بیان فرمایا، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اسی طرح صحابہ دے اندر بیٹھ کے نبی پاک نے انہا قرآن دی آیات نو تلاوت کر کے تے صحابہ نو حضرت یوسف علیہ السلام دا قصہ سنایا۔ اور لوگو کتنی پیاری بابرکت و مجلس ہوئے گی جتھے مصطفیٰ خطاب کر دے ہونگے تے صحابہ ایک قصہ محبت نال سن دے ہونگے۔ 1400 سال گزر گئے، نبی پاک نے ایک قصہ سنایا، اس تو بعد انہا ممبراتے ایک قصہ چلدا آج بھی بیان ہو رہا ہے۔ حضرات اللہ پاک نو حضرت یوسف علیہ السلام دی زندگی اور انہا دا تقوی، انہا دا برائی تو بچنا، انہا دا حسن سلوک کرنا، غریباں نال تعاون کرنا اور بڑے بڑے آمدہ مریضاں دا پتہ لینا اللہ پاک نو اینا پسند آیا ہے، اینا دی آجزی اینی پسند آئی ہے۔ اللہ پاک نے قرآن بھی بنایا ہے، قرآن بنان تو پہلا اللہ پاک نے مصر دیاں بادشاہیاں بھی عطا کر دیتیاں نے۔ جڑا مخلص بندہ ہوندہ ہے، جڑا بندہ کسے دے بارے دل اندر حسد بغض نہیں رکھ دا، جڑا ہر ایک نو اپنے تو بڑا سمجھ دا، جڑا ہر ایک دا ادب کر دا، بڑے عام دا ادب چھوٹے عام دا احترام کر دا، اللہ تعالیٰ کدی نہ کدی اس بندے نو کوئی منصب عطا فرما دیندے نے، اللہ عزت نال مالا مال کر دیندے نے۔ توجہ کرنا درا اللہ دے قرآن والغور کرنا درا۔ حضرت نبی یوسف علیہ السلام جیل دے اندر نے تے جیل دے جڑے قیدی نے حضرت یوسف علیہ السلام دے قریب آکے بیٹھ جاندے نے۔ انہاں دے اندر 2 قیدی ایسے نے جنہاں نو رات ستیا خواب آئی تے حضرت یوسف علیہ السلام دے کول آئے تے آکے کہنے لگے اے اللہ دے نبی یوسف اسی تینوں نیک سمجھنے ہاں، تینوں پرہیزگار سمجھنے ہاں، سانو 2 بندیاں نو خواب آئیے
انہاں خواب دی تعبیر دسو، اور اللہ پاک نے یوسف علیہ السلام نو خواباں دی تعبیر دا بھی علم سکھایا تے اللہ تعالیٰ نے قرآن پاک اندر اس باب دا ذکر فرمایا عزیزان من آمریا مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سرکار کملی والے مرشد دا نام آوے تے جذبے نال درود پڑھیا کر۔ اللہ دی قسمیں اس دنیا دے اندر جتنا طاقتوار وظیفہ درود شریف والاوے اللہ پاک زندگی جو غماں دے پہاڑی ختم کر دیندا ہے۔ اللہ تعالیٰ زندگی دے اندر روحانیت دی لذت عطا کر دیندا ہے۔ اللہ پاک زندگی دے اندروں پریشانیاں اور جڑے غم آن والے ہوندے نے اللہ او بھی ٹال دیندا ہے۔ درود دی برکت نال ذرا محبت نال پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا، اور خالق کائنات مالک ارض و سما دا قرآن میرے نبی دے سینے تے آیا۔ خالق فرماندے نے فرمایا وَدَخَلَ مَعَهُ السِّجْنَ فَتَيَانِ، حضرت یوسف علیہ السلام دے نال دو قیدی اور بھی نے جڑے یوسف علیہ السلام دے نال جیل دے اندر گئے نے تے رب دا قرآن کہہ رہا فرمایا آکھے جدوں اے جیل دے اندر گئے نے قال احدہما انی ارانی عاصر خمرا، میرے ابیرا جڑے دو بندے نے اے بادشاہ دے ملازم تے سپاہی سن، ایک بندہ بادشاہ نو انگور چور کے شراب پلان والا تے دوسرا بندہ جیڑا وے اے بادشاہ نو کھانا بنا کے دین والا۔ اے مسلمانوں اے جیل دے اندر نبی یوسف دے سامنے بیٹھ جاندے نے تے آمدے نے اے نیک اللہ دے اولیاء سانو ایک ستیاں رات خواب آ گئی ہے، اس خواب دا علم اس خواب دی تعبیر اسی پوچھنا چاہنے ہیں۔ ایک بول کے قدا کی آمدہ اے یوسف میں خواب دے اندر وکھیا کیے وقال الآخر انی ارانی احمل فوق رأسی خبزا تأکل الطیر منہ نبئنا بتأویلہ، آمدہ میں خواب دے اندر وکھیا کیے کہ میں بادشاہ نو انگورام دا رس کڑ کڑ کے پلا رہے آماں، انگورام دا رس پلا رہے آماں تے دوسرا بول کے آمدہ میں وکھیا وی خواب دی تعبیر دس انا نراک من المحسنین، اسی تینوں نیکو کار سمجھنے تعبیر دسی جاوے تے دوسرا بول کے آمدہ منوں ایک خواب آیا وی میں خواب دے اندر وکھیا کیے آمدہ توجہ کرنا آندہ کیے آمدہ قال لا یأتیکما طعام ترزقانہ الا نبأتکما بتأویلہ قبل ان یأتیکما ذالکما مما علمنی ربی انی ترکت ملت قوم لا یؤمنون باللہ وهم بالآخرت ہم کافرون۔ تے دوسرا بول کے آمدہ وے آمدہ اللہ دے اولیاء میں خواب دے اندر وکھیا کیے میں خواب وکھیے نا میں ایک جگہ تے بیٹھا ہویا ماں تے میرے سار دے اوپر روٹیاں پیاں نے تے پرندے آندے نے تے روٹیاں کھا جاندے نے۔ میں خواب وکھی دو بندیاں دی خواب حضرت نبی یوسف نو سنائیے نا تے یوسف علیہ السلام فرماندے نے فرمایا میں تواڈے نال پہلے ایک گل کراں گا پھر میں تواڈی خواب دی تعبیر دساں گا۔ میرے ابیرا سارے قیدیاں نو اللہ دے نبی یوسف پتہ کی آمدے نے انی ترکت ملت قومی، فرمایا اساں اس قوم نو اساں انہاں بتاں نو
نو من دے کوئی نہیں اسا اس عقیدے تے مذہب نو چھڑ دیتا وے ترکت قوم ملت قوم میرے ابی راگیا کھیا لا یؤمنون باللہ وہم بالآخرت ہم کافرون فرمایا میں اس عقیدے نو من دا کوئی نہیں اور جیڑا عقیدہ لا یؤمنون باللہ میں نہیں من دا جڑے اللہ تعالیٰ دی بغاوت کرنے والے اللہ دے نال شریک ٹھہران والے وہم بالآخرت ہم کافرون اور جڑے کافر نے اور جڑے آخرت تے بھی ایمان نہیں جے رکھ دے فرمایا قیدی کہندے نے یوسف تو کس دین نو منن والا میں کیڑے مذہب نو منن والا میں تے حضرت یوسف فرماندے نے وَاتَّبَعْتُ مِلَّةَ آبَائی ابراہیم وَإِسْحَاقَ وَيَعْقُوبَ فرمایا میں اس دین دی پیروی کرنا وا جڑے میرے باپ یعقوب دا دین ہے جڑا میرے دادے اسحاق نبی دا دین ہے میں اپنے بڑیاں دی دین دی پیروی کرنا وا ما کان لنا ان نشرک باللہ من شیء ذالک من فضل اللہ علینا وعلی الناس ولکن اکثر الناس لا یشکرون فرمایا اللہ دے نال کسے نو شریک بھی نہیں ٹھہرانا اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں اللہ تو علاوہ بگڑیاں بنان والا کوئی نہیں اے سارے جہانوں بنان والا میرا اللہ ہے آکھیا میں اس دین دی پیروی کرنا وا جڑا میرے بڑیاں دا دین اونا دا دین ہوئی ہے کہ سارے جگ نو بنان والا کون ہے اللہ دی ذات محبت دا ترانہ سنیا جے اے دسو سارے جگ نو بنان والا کون ہے دسو سارے جگ نو بنان والا کون ہے وکھو وکھ صورتا سجان والا کون ہے دسو سارے جگ نو بنان والا کون ہے دسو سارے جگ نو وکھو وکھ صورتا سجان والا کون ہے دسو سارے رب نو بنان والا کون ہے مریم نو بیٹا دیوے اللہ دے کمال نے مولاد زکریا منگے آگے چٹے وال نے مریم نو بیٹا دیوے اللہ دے کمال نے اولاد زکریا منگے آگے چٹے وال نے 12 پتر یعقوب نو عطاؤن والا کون ہے دسو سارے جگ نو بنان والا کون ہے وکھو وکھ صورتا سجان والا کون ہے دسو سارے جگ نو خوب وچ سٹھن پائی یوسف پیارے نو خوب وچ سٹھن پائی یوسف پیارے نو مڑ کے نہ ویکھن پیچھے ابے بچارے نو مڑ کے نہ ویکھن پیچھے ابے بچارے نو یوسف یعقوب نو یوسف یعقوب نو ملون والا کون ہے دسو سارے جگ نو بنون والا کون ہے دسو سارے جگ نو حضرت یوسف فرماندے نے میرا عقیدہ ہے کہ پوری کائنات دا رازق بھی اللہ تے مالک بھی اللہ مشکل کشا حاجت روا اگر کوئی ہے تو اللہ کائنات دا بادشاہ عزیزان من
میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا ذرا حضرت نبی یوسف فرمان دے نے ساڈے تے فضل اللہ علینا وعلی الناس فرمایا اللہ دا ساڈے تے فضل اللہ دی ساڈے تے رحمت وعلی الناس اکثر لوگ ولیکن اکثر الناس لا یشکرون فرمایا اکثر لوگ نہ شکری کرنے والے نے اللہ دا شکریہ ادا نہیں کرنے والے میرے ابیرا کھال کے کائنات فرمان دینے انہوں جڑے وہ قیدی نے نا دو قیدی جنہ سوال پوچھے آوے اور جنہ تعبیر پوچھئے یوسف سانو خواب آیا وے خواب دی تعبیر حضرت یوسف فرمان دینے فرمایا یا صاحب السجن فرمایا یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار فرمایا اوہ کہہ دیو دسو رب جڑے بنائے نے اینا بوت بنائے نے اینا ایک نو مننا چاہی داوے کہ انو مننا چاہی دا واحد القہار اور جڑا کلائی بادشاہ پوری دنیا دا میرے ابیرات سارے قیدی کہندے نے آندے نے ایک ہی رب ایک نو مننا چاہی داوے میرے ابیرہ توجہ کرنا دارا تے اگلی گل کر دیتے آمدے نے ما تعبدون من دونہی الا اسماء سمیتموہا وانتم وآباؤکم ما انزل اللہ بہا من سلطان ان الحکم الا للہ ان الحکم الا للہ آکھیا اللہ تعالیٰ دا شکریہ اونا نامہ دی عبادت کرو اور نام کہنے الرحمن المالک القدوس السلام المؤمن اس رب دی عبادت کرنی چاہی دیئے ان الحکم الا للہ اور جدا حکم انداوے او بادشاہ پوری دنیا دے اندر اللہ نظام چلان والا آکھیا امارا اللہ تعبدو الا ایاہو ذالک الدین القیم ولیکن اکثر الناس لا یعلمون فرمایا دین ایک ہی ہے اسلام ایک ہی ہے اللہ تو علاوہ کوئی نہیں مدد کرنے والا اللہ تو علاوہ اللہ علم نہیں رکھنے والا وے میرے ابیرات آمدے نے اے ہوئی دعوت اے ہوئی عقیدہ میں تونوں اپنا دس چکے آما ہون جڑی خواب دی تعبیر پوچھنے دے جڑا پہلا بندہ وے اور جنہیں خواب کیے نا حضرت یوسف فرمام دینے یا صاحب السجن اما احدکما فیسقی ربہو خمرہ فرمایا جڑا ایک بندہ وے اور جنہیں خواب کیے میں بادشانو انگور آمدار رس پلا رہے آما ایک وقت آئے گا القریب تو آزاد ہو جاویں گا تے بادشاہ تینوں اپنے محل دے اندر رکھ لوے گا میرے ابیرات دوسرا پتہ کی آندہ میری خواب دی تعبیر در سونا آکھیا وَأَمَّا الْآخَرُ فَيُسْلَبُ فَتَأْكُلُ الطَّيْرُ مِنْ رَأْسِهِ قُضِيَ الْأَمْرُ الَّذِي فِيهِ تستفتیان فرمایا تیری خواب دی تعبیر وے ان قریب تینوں ایک سولی تے لٹکا دیتا جاوے گا تینوں سزا دیتی جاوے گی تے جدو تو سولی تے مر جاوے گا تیرے مرن تو باپ تیرے سارنوں پرندے نوچ نوچ کے کھامن گے میرے ابیرائی پریشان غم زدہ ہو کے بیٹھ جاندہ وے آکھیا قُضِیَ الْأَمْرُ الَّذِي فِيهِ تَسْتَفْتِيَانَ فرمایا بادشاہ دا حکم ہے اللہ دا امر فیصلہ منقد ہو کے روے گا اللہ دا فیصلہ غالب آ کے روے گا اگے حضرت یوسف فرمان دینے وَقَالَ لِلَّذِي ظَنَّ أَنَّهُ نَاجٍ مِّنْهُمَا اِنْهُمَا اذْكُرْنِي عِنْدَ
عند ربك فأنساه الشيطان ذكر ربه فلبث في السجن بضع سنين. اور جنہیں خواب کیا آزاد ہوندہ تے حضرت یوسف آمدے نے فرمایا جدو آزاد ہو جائیں گا جیل چو نکل جائیں گا اپنے بادشاہ دے سامنے نبی کو میرے یوسف میرا بھی ذکر کریں اپنے بادشاہ دے سامنے تے قرآن آمدہ فَأَنْسَاهُ الشَّيْطَانُ ارے شیطان نے ادھے ذہن چو گالی پھلا دیتی ہے اے بادشاہ دا وزیر لگ گیا وے اے بادشاہ دا ساکی بن گیا وے تے جڑا دوسرا بندہ انہوں شولی تے چار دیتا گیا میرے عبدیرہ توجہ کرنا درہ اے جدو بادشاہ دے قریب چلا گیا وے تے بادشاہ جڑا رات انہوں سوتے ہیں ایک خواب اندہ وے فرمایا خواب دے اندر وقال الملک انی ارا سبع بکرات سمان یأکلہن سبع عجاف وسبع سنبلات خضر و اخرى یابسات. فرمایا جڑا ملک دا بادشاہ وے اے سو جامدہ تے خواب انگرے آوے انہیں ستیاں خواب کھیا وے تے خواب دے اندر ویندہ وے کہ 7 موٹیاں گاواں نے تے 7 بری گاواں جڑیاں نے ایک چھپڑ دے اندروں نکلیاں نے انہاں نے آ کے 7 موٹیاں گاواں نو کھا لیا وے اور 7 بالیاں چکیاں نے تے 7 بالیاں ہریاں نے تے مالک کہیں دینے وَأُخْرَى یا بِسَاد یا ایوہ الملأ افتونی فی رؤیا ان کنتم لرؤیا تعبرون. سارے اپنے بڑے بڑے میرے عبیرہ نجومیاں نو کٹھا کر لیا وے ان آکھیا منو خواب آئیے نا اس خواب دی تعبیر دسی جاوے میرے عبیرہ تے سارے پتہ کیا آمدن قالوا اضغاث احلام وما نحن بتأویل الاحلام بعالمین. آکھیا بادشاہ ایک خواب جھوٹی ہے ایویں تینوں خواب آگئی ادھی تعبیر کوئی نہیں اینا ظالمانو تعبیر آندی کوئی نہیں. ایک جڑا ساکی ہے جڑا جیل دے اندروں رہا ہو کے آیا وے نا میرے عبیرہ تے آمدہ بادشاہ ایک بندہ جیل دے اندر بے قصور بیٹھا ہویا جے بڑا سوہنا میں اللہ پاک نے بڑا حسن دیتا وے بادشاہ اگر تو حکم کرے ایس خواب دی تعبیر او اللہ والا ضرور جاندہ ہوئے گا او اندہ کہ ساری دنیا دا مالک اللہ وے بادشاہ او بے قصور نوجوان جنہوں جیل دے اندر آج 12 سال دا عرصہ گزر گیا وے میں انہوں ویکھیا رات نو رب دے سامنے مسلیاں تے روندہ رہیا وے او بڑا سخی دل بندہ وے او غریباں تے یتیماں نال بڑا پیار کردہ وے او بڑی محبت کردہ وے اگر حکم دے میں جیل دے اندر جا کے تیری خواب دی خبیر پوچھ کے آواں میرے عبیرہ اے بادشاہ نے حکم دیتا وے تے چل دیاں ایک جیل دے اندر تھے آوازہ دیندہ اللہ پاک نے قرآن اندر شباب دا ذکر کیتا اے جیل دے باہر کھڑا وے ساکی بادشاہ دا اندر یوسف ایوہ الصدیق اے سچے یوسف میری بات سننا یوسف نو بلایا وے نا اندر بادشاہ نو ایک خواب آئیے یوسف میں تینوں نیک سمجھنا ماں افتینا فی 7 بکرات سمانی یأکلہن 7 عجاف و 7 سنبلات خضر و اخرى یابسات لعلی ارجع الى الناس لعلہم یعلمون. فرمایا یوسف ملک دا بادشاہ خواب انداوے اور جدی خواب دی تعبیر کسے نو بھی نہیں آئی خواب کے آوے کہ 7 موٹیاں گاواں نے تے 7 بری گاواں نے موٹیاں نو کھا لے آوے 7 بالیاں ہریاں تازہ نے تے 7 بالیاں
چھکیاں نے میرے ابیرہ تے پتہ کہ یوسف علیہ السلام نے تبیر دسی ہے نا حضرت یوسف فرمام دینے فرمایا قال تزرعون 7 سنین دابا فما حصدتم فرمایا فما حصبتم فذروه في سنبله إلا قليلا مما تأكلون ثم يأتي من بعد ذلك 7 شداد يأكلن ما قدمتم لهن إلا قليلا مما تحسنون فرمایا جڑیاں چھوٹیاں گاواں نے 7 بڑی گاواں نے انہاں نے بڑیاں گاواں نو کھادا وے آکھیا 7 سال ایسے آون گے ہر طرف روشنائیاں ہی ہون گیاں ہریالیاں ہر طرف ہون گیاں اللہ بڑا رزق دے گا بارشاں ہون گیاں فصلاں زیادہ ہون گیاں 7 سال بڑے سوکھے لنگ جاون گے تے جڑے اگلے 7 سال آون گے قحط سیلی پہ جائے گی ہر طرف لوگ بھوک دی وجہ تو پریشان نظر آون گے میرے ابیرہ 7 سال اوکھے نے 7 سال سوکھے نے میرے ابیرہ انہیں خواب دسیے تے انہیں جا کے بادشاہ نو دسیے تے بادشاہ دا اے ہوئی میری خواب دی تعبیر آکھیا اس نوجوانو میرے کو لے کے آؤنا وقال المالک اتونی بہی فلما جاءہ الرسول قال ارجع الى ربک فاسألہ ما بال النسوة التي قطعن ایدیہن اے سارے آیا قافلہ لے کے آیا یوسف تینوں مبارک ہوئے رہائیاں مل گئیاں نے حضرت یوسف آمدے نے مینوں چاہ کوئی نہیں باہر جامنا پہلے بادشاہ نو کہہ دے کہ انہاں عورتاں دا جڑا عورتاں نے ہاتھ کٹے سن اور جڑا میرے تے الزام لگا سی نا پہلے انہاں عورتاں دے کولوں تصدیق کیتی جاوے انج میں باہر آواں گا لوگ کہن گے 12 سال بعد اے عورت دے برائی دے کیس اندر گیا سی نا میرا باپ میں بڑیاں اللہ پاک نے عزتاں دتیاں نے میں نہیں چاہتا میرے وال کوئی ویکھے گل کہے حضرات دے ملک دا بادشاہ جیڑا وے انہاں ساریاں نو کٹھیاں کر لیا وے آندے نے آ کے پتہ کی آندے نے دسو عورتاں کتے سب نو بلا لیا وے تے ساریاں عورتاں دے کولوں بادشاہ پوچھیا آکھیا ان ربی بکیدہن علیم قال ما خطبکن اذ راوتن یوسف عن نفسه قلنا حاشا للہ ما علمنا علیہ من سوء قالت امرأة العزیز الآن حس الحق ان راوته عن نفسه فإنه لمن الصادقین ساریاں عورتاں دے کولوں سوال کیتا تے بادشاہ ساریاں کہندیاں نے آندیاں نے گل سن بادشاہ یوسف بے گناہ آج 12 سال دا عرصہ گزر گیا وے یوسف جیل دے اندر کہہ دے تے جڑی زلیخا بول کے آندیے یود گل سنو اگر پیت کھول گیا وے یوسف بے گناہ میں اپنے نفس تے قابو نہ پا سکی یوسف بے گناہ جیل دے اندر بیٹھا ہویا وے میرے ابیرہ توجہ کرنا دراؤ تے حضرت یوسف علیہ السلام دے بارے دسیا نا تے سارے کہندے نے یوسف بے گناہ یوسف بے قصور جیل دے اندر باندے میرے ابیرہ تے جدوں گواہیاں مل گیاں نا تے ایک اللہ والا تڑپیا تے پتہ کی آمدہ وے آمدہ جو کچھ ہویا میں تھی ہویا زلیخا کہہ رہی ہے جو کچھ ہویا میں تھی ہویا تے یوسف دوش نہ کوئی جو کچھ ہویا میں تھی ہو
ہویا تے یوسف دوست نہ کوئی آکھیا یوسف بے گناہ میں انہوں اپنے مکر دے اندر پھسایا میرے ابیرہ تے یوسف رہا ہوئے نے نکلے نے قید دے اندروں نکلے نے تے سارے لوگاں نے سلام کیتا تے یوسف ویکھو بے گناہ قیدی اج جیل دے اندروں نکل رہے آوے میرے ابیرہ توجہ کرنا دارا توجہ کرنا حضرت یوسف علیہ السلام بادشاہ باہر آئے نے انہا اچھا لباس دیتا ہے غسل کیتا ہے بادشاہ دے سامنے آ جام دینے ذالک لیعلم انی لم اخنہ بالغیب وان اللہ لا یہدی کید الخائنین پاک قرآن میں تیری عظمت تو صدقے جاما اللہ دی قسم جمعہ دا ٹائم بڑا مختصر ہے قرآن بندہ پڑھ دا ایمان بھی تازہ ہو جام دا اللہ نے لذت ہی علیحدہ رکھی ہے میرے ابیرات خالق کائنات دے قرآن دا اے بارواں پارا ختم ہویا 13ویں پارے دا آغاز ہو رہا کھیا وما ابرئ نفسی محبت نال قرآن پڑھیا جاوے تے لہلہا جایا کر محبت نال سنیا کر وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا من رحم ربی ان ربی غفور الرحیم میرے ابیراؤ سچا یوسف جدو باہر آئے نینا تے حضرت یوسف علیہ السلام فرمام دینے آکے آکھیا السلام علیکم تے بادشاہ بڑا خوش ہوندہ وے آمدہ اے الفاظ جڑی عربی دے اندر منو دعاواں دے رہے آمیں اے کتوں سکے آکھیا اے لفظ میرے باپ یعقوب تھے میرے دادا جی بولیا کر دے جن السلام علیکم میرے ابی رب دعا دیتی تھے اگلی گل اے بادشاہ دا تو خواب دی تبیر دسیے نا اے دا حل ہون کیے آخیا قرآن کہہ رہا فرمایا وقال المالک اتونی بھی استخلصہ لنفسی فلما کلمہ قال انکا اليوم لدینا مکین امین فرمایا یوسف علیہ السلام فرمام دینے فرمایا اگر تسی اجازت دے ہونا اے زلیخا دا خامد فوت ہو گیا وے او وزیر خزانہ فوت ہو یا وے نا اگر اجازت دے ہونا اجڑے 7 سال ہریالی والے نے منو وزیر خزانہ بنا دیتا جاوے تے میں بڑی اللہ دے فضل نال اس معاملے دے اندر پریشانی دا سامنا نہیں کرنا پوے گا تے قرآن سنے آجے محبت نال وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ يَتَبَوَّأُ مِنْهَا حَيْثُ يَشَاءُ نُصِيبُ بِرَحْمَتِنَا مَن نَّشَاءُ وَلَا نُضِيعُ أَجْرَ الْمُحْسِنِينَ أَجْرَ الْمُحْسِنِينَ میرے ابی راکھے آؤ یوسف علیہ السلام نو اینا نے وزیر خزانہ بنایا وے تے یوسف علیہ السلام نکل پہ جناب دیاں زمینہ نے والا اجر الاخراتی خیر للذین آمنوا وکانوا یتقون وجاء اخوة یوسف فدخلوه علیہ فعرفهم وهم له منکرون میرے ابیرہ توجہ کرنا داراؤ حضرت یوسف علیہ السلام دے دو وزیر خزانہ بنے نے اور مسلمانوں انہوں نے چگل کرنی شروع کر دیتی ہے نکلے نے تھے زمین والیاں نو کہیں دینے ہم دینے زیادہ تو زیادہ اناج اگایا جاوے اے 7 سال ہریالی والے تے اگلے 7 سال دے اندر قحط پہ جائے گا میرے ابیرہ جدو انہوں نے آکھیا زیادہ تو زیادہ منی لگائی جاوے زیادہ تو زیادہ زمین اندر کھاد لگائی جاوے اور زیادہ تو زیادہ بیج توجے جامن
حضرت یوسف علیہ السلام فرمان دینے اور جڑا زیادہ جمع کرائے گا آخری 7 سالاں دے اندر انہوں زیادہ اناج بھی مل جاوے گا، جڑا نہیں اگائے گا نہیں سنبھالے گا انہوں پیسے ہم دے عوض ملے گا۔ اللہ دا قرآن وَلَمَّا جَهَّزَهُمْ بِجَهَازِهِمْ قَالَ ائْتُونِي بِأَخٍ لَكُمْ مِنْ أَبِيكُمْ أَلَا تَرَوْنَ أَنِّي أُوفِي الْكَيْلَ وَأَنَا خَيْرُ الْمُنْزِلِينَ فَإِن لَّمْ تَأْتُونِي بِهِ فَلَا قِيلَ لَكُمْ عِندِي وَلَا تَقْرَبُونَ قَالَ سَنُرِيدُ میرے ابیرہ فرمان دینے جڑا جمع کرائے گا انہوں ہی گندم ملے گی۔ حضرت یوسف علیہ السلام دی اے بادشاہ نے امانت داری نو ویکھے آوے، اے نام دے اخلاق نو ویکھے آوے، انہیں اپنا تاج اتار کے یوسف دے سر تے اتاج پہنا دیتا وے۔ اے چاند دن گزرے نے اے بادشاہ فوت ہویا، اللہ نے یوسف نو مصر دیاں بادشاہیاں ناتا کر دیتیاں نے، ہے او اپنی مرضی والا تے جو چاہے سو کردہ، ایک او کلا باج شریکوں ہے او سلطان امردہ، بادشاہانوں تختوں سٹھے تے پل وچ کرے ویرانا، آج زامتے مسکینہ تائیں او دے وے تخت سہانا۔ یوسف مصر دے بادشاہ بن جام دینے، جدر بند سردیاں بادشاہیاں ملیاں نے تے اندر بند کمرے دے اندر یوسف ٹور جام دینے، اے بادشاہ بنے نے تے آج ابو دی بڑی یاد آ رہی ہے، آج بادشاہ بن گئے نے اندر جا کے رو رہے نے، میرے ویران نے میرے نال کی سلوک کیتا تھے میرا بابا، میری جدائی اندر رو رو کے میرے باپ دیاں اکھاں ٹور گئیاں نے، میرے ابیرہ تے خط لکھنا شروع کر دیتا وے، اپنے باپ وال خط لکھنا شروع کر دیتا وے، تے پتہ کی خط اندر لکھ دینے آندے نے بابا جدو میں لے کے میرے ویر نکلے اینا منو برا مارے آؤ، اینا خود دے اندر ساٹھ دیتا وے، میں مصر دیاں منڈیاں دے اندر وکدہ آیا، کبھی کنواں کبھی منڈی کبھی پھر قید میں یوسف، کبھی ایک مصر کا قیدی مصر کا بادشاہ کر دے، کسے دے بارے غلط نہ ارادہ رکھیا کر، کسے دے بارے جدوں کسے دی کامیابی وے کہ کدی کسے دے بارے ارادے غلط نہ بنایا کر، اے دنیا مقافات عملے جڑا کسے واسطے ٹویا کٹ دے او دے اندر خود گر جاندا وے، اے جڑا کسے واسطے برا کر دے او دے نال برا ہو کے رہندا وے، اے جڑا کسے دے بارے غلط ارادہ رکھ دا وے اوہی او دے نال ہو کے رہندا وے، اے میرا بادشاہ انصاف کرنے والا وے، عدل کرے تے تھر تھر کمبل تے اونچیاں شامنا والے، عدل کرنے والا میرا اللہ، عدل کرے تے تھر تھر کمبل تے اونچیاں شامنا والے، فضل کرے تے بخشے جاون بڑے بڑے سیاہ پاپی۔ میرے ابیرہ توجہ کرنا دراتے خط لکھے آؤ، حضرت یوسف علیہ السلام نے وال حضرت یوسف نے خط لکھ لیا اپنے باپ نو، اور ساری زندگی دا قصہ سنان لگے نے۔ ایک دن خط یعقوب نبی وال تے لکھے آ یوسف پیارے، ایک دن خط یعقوب نبی وال تے لکھے آ یوسف پیارے، امروں باہر قدرت کسنو حاکم دی سرکارے، جدوں تیار لفافہ کیتا تے قاصد کول بلایا، خبر نہ بھیج
یعقوب نبی نو خبر نہ بھیج یعقوب نبی نو تے حکم اللہ فرمایا سن کر حکم الہی یوسف تے حمد ربانہ کیتا دل با جانو امر زادے صبر پیالہ پیتا ساری زندگی دا حال لکھے ہے تے جبریل نے منع کر دیتا ہے فرمایا یوسف اپنے باپ نو ہجے خط نہیں لکھنا یوسف ہجے اللہ بڑیاں عزتاں دین والا ہے اللہ بڑیاں شانہ دین والا ہے ایک وقت آئے گا اللہ دا حکم ان الحکم الا للہ جدو حضرت یوسف پیغام مل گیا فرمایا یوسف ہجے خط نہیں ہجے وقت نہیں آیا تے اللہ دا قرآن آخری دو آیتاں سن لو عزیزان من میرے مسلمان میراؤ اس بات پر غور کرنا توجہ کرنا داراؤ حضرت یوسف پیغمبر آپ نبی نے باپ نبی ہے تے حضرت یوسف دا دادا بھی نبی ہے میرے ابیراؤ نوجوانوں دیکھو حضرت یوسف دا قصہ اللہ نے قرآن اندر بیان کر کے سانوں سبق دیتا ہوئے کہ یوسف نے بڑیاں ازمائشاں تے پریشانیاں نو برداشت کر لیا لیکن اللہ دیاں حداں نو پار کیتا حدود اللہ نو پار نہیں کیتا غیر محرم عورت وال تکیا بھی کوئی نہیں بڑے بار بار کہندی یوسف ہائی تالک میرے وال ویکھتے شہینا میرے شباب وال ویکھ یوسف میرے وال ویکھتے شہینا لیکن یوسف برائی دے قریب نہیں گیا برائی دے قریب نہیں گیا نوجوانوں کیڑا دن ایسا وے کیڑی رات ایسی ہے جیڑی ساڑی اللہ دی نام فرمانی دے اندر نہیں گزر دی اللہ دی بغاوت دے اندر نہیں گزر دی مسلمانوں اللہ دی قسم آج نوجوان نبی دا امتی کہلان والا ساری رات غیر محرم عورتاں دیاں فوٹو تک دا گزر جاندیاں نے راتاں ساری رات غیر محرم عورتاں دے نال غلط گلاں کر دیاں رات گزر جاندی ہے غیر محرم عورتاں نو تک دیاں ساری رات گزر جاندی ہے ٹک ٹوک تے پہاشا عورتاں نو تک دیاں ساری رات گزر جاندی ہے مسلمانوں اللہ پاک نے سانو جوانیاں اس کام واسطے نہیں اے دیتیاں اللہ پاک نے سانو جوانی دا شباب اس وجہ تو نہیں دیتا اللہ دی قسم میں وکھیا ٹک ٹوک تے بڑیاں گھریلو عورتاں نو پیسے دی لالچ نے میرے ابیرا ٹک ٹوک تے نچن واسطے مجبور کر دیتا وے آج بڑیاں عورتاں دن با دن اللہ دی قسم میں ویکھیا دل پریشان ہو جاندا وے بڑے اچھے کر دیاں عورتاں میرے ابیرا ٹک ٹوک تے آئیاں نے تے انہاں دیاں عزتاں تباہ ہو جاندیاں نے چند دن پہلے نوجوان لڑکیاں دا میرے ابیرا ٹرینڈ چلیا ٹک ٹوک تے اکثر نوجوان لڑکیاں جیڑیاں نے میرے ابیرو ویڈیو دے ذریعے آئیاں نے ویکھیا کوئی کسے نال برائی پئی کر دیئے ایسا پیسے دی حوث نے ساڑیاں عزتاں داتے لا دیتیاں نے دعا کریا کر اللہ ساڑیاں بیٹیاں دی عزت آدھی حفاظت فرمائے اللہ ساڑیاں بیٹیاں دی قدم با قدم حفاظت فرمائے مسلمانوں اے جڑا قصہ یوسف انہوں ساڑے اندر اللہ پاک نے نبی پاک دے ذریعے پہنچایا اے دے اندر بڑا سبق ہے جڑا پڑھ دے اپنی زندگی اے بندہ درندہ بھی ہوئے پڑھ دے او دا دل اندر سکون آ جاندہ اے چاند دن پہلے دی گالے اے ڈسکے دے اندر میں ویکھیا ایک نوجوان لڑکی ہے میرے ابیرا او دا نکاح ہویا وے او دا خامد بار دے ملک دے اندر اے بیٹی اپنے گھر اپنے سسرال والے گھر دے اندر آئیے تے جڑی ماں ہے نا اے آندی ہے جڑا میرا بیٹا اے دے نال زیادہ محبت کر دے اے دے نال زیادہ پیار کر دے حسد آیا دل دے اندر
اللہ دی قسم میں ویکھیا لون کڈے کھڑے ہو جاندے نے اس ظالم ساسے نہ ساس جیڑی ہے انہیں اپنی بیٹی نو نال لے آوے اس نوجوان بچی دا ایک بیٹا بھی ہے انہیں انہوں قتل کیتا ہے قتل کرن تو بعد انہیں جسم دے ٹکرے ٹکرے کر دیتے نے ٹکرے ٹکرے کرن تو بعد ایک تورے دے اندر پا کے انہیں جدوں بہایا ایک نہر دے اندر ایک گندے نالے دے اندر سٹھیا کے آوے مینوں ایک نوجوان نے دسیا آندا حضرت جی او دا جڑا چہرہ ہے نا او دا چہرہ اگ دے اوپر رکھ کے ساڑ دی رہی ہے تاکہ نقش بھی مٹ جامن اونا دے سارے پہچان دے اندر نہ آوے اے لوگ نے جڑے دین تو دور نے چند دن پہلے او دا انٹرویو کیتا گیا تے چھوٹا جیا بچہ اب بول کے آندہ میری مامانو میری مانو میری دادی نہیں مار دیتا وے اے مسلمانوں اے قرآن اللہ دا آج نبی دے امتی ہو کے تے سانو قرآن دیا مخالفتہ کرنے پھرنے دعا کریا کر اللہ بیٹیاں دیتیاں نہیں بیٹیاں دے نصیب بھی چنگے بنا دے وے میرے ابیرہ گل لمبی حضرت نبی یوسف علیہ السلام نے ایک کردار پیش کر کے بکھایا آگ پیش کر کے دکھایا حضرت نبی یوسف علیہ السلام نے اپنی جوانی نو داغدار ہون تو بچایا وے تے حضرت یوسف علیہ السلام مصر دیاں بادشاہیاں ملیاں نے تے جدو قحط سالی دا ویلا آیا تے سارے ویر یوسف دے سامنے آ جاندے نے خط لکھے آوے ساڑھے گھر دے اندر پریشانیاں نے کیرا پایا وے تے یوسف نے اپنے ویرانوں پہچان لے آوے اکھیاں برس پہیاں او 14-15 سال دا نقشہ سامنے آگے آوے تے یوسف علیہ السلام نو آندے نے ساڑھا بابا اسی غریبی دے اندر زندگی پہ بسر کرنے یوسف سانو تھوڑا جیا گلہ دینا عزیز مصر ساڑھے گھر دے اندر قحط سالیاں پہ گئیاں نے ایسی تو راجہ سونا لے کے آئیاں اے لے لے تے سانو گندم دے دے ساڑھے گھر دے اندر بڑیاں پریشانیاں نے تے یوسف نے آج سونا ہاتھ دے اندر پڑے تے کنگن بیکھیا یوسف نے تے حضرت یوسف ماں اونا دی رحیل جیڑیے اونا دا سونے دا کنگن یوسف ویندے نے تے روہی جاندے نے اللہ اے تے میری ماں دا کنگن جدو میں چھوٹیا ہوندیا اے میری امی نے کنگن پایا ہوندہ سی تے میں کھیڑیا کردہ سا اے تے میری ماں دا کنگن تے یوسف روم دیا کمرے دے اندر آ جام دینے جو سینے لائے تھے یوسف روئی جام دینے تے دوسری چوریاں پھڑیاں سونے دیاں اینا دی بہن دینا میں او دیاں چوریاں بکھیاں تے بہن دا پیار یاد آگے آوے نبی یوسف علیہ السلام جو سونا بین دینے تے روئی جام دینے مسلمانوں اتنا عرصہ گزر گیا جدائیاں جدوں دیاں پیاں نے ہتھی دفن جنانوں کریے تے لتھیے آس انام دی بچھڑ گیا دی یاد ہمیشہ تے پل پل یاد دلان دی بندہ مر جائے تے ایک وقت ہم دے پل جان دینے تے جنام دے پتر جدا ہو جان دینے اللہ ایسا مجلس اندر کسے دا بھی پتر جدا نہ ہوئے